شور مچ گیا سودا بنت زارا آئی ہے لوگ اپنے بچے لے کے قطاروں سے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے پہلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں دے کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے کیا وہابی عبد مناف دی بیٹی آمینہ ہے کہنے لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ کہنے لگی میرا علم کہتا ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے ایک دن ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو رسول کریم نے فرمایا کہ بابا جی او کھجور دی ٹہنی لے آؤ تے ایک شیشی لے آؤ بابا جی ٹہنی لے کے آئے تھے کھجور دی اور نال ایک شیشی لے کے آئے تھے لیا کے نبی پاک نے پیش کی تھی نا نبی پاک نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو مبارک تو ایک پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تو بیٹی دلہن بن جائے تے انہوں اترنا لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کی جوندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا اوہ داماد دلہا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک کی جوندہ ہے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اکوں جڑی اولاد جم دی رہی او دے بچوں بھی محمد دی خوشبو ہوندی ہے انہاں دے گھر والوں لوگ اشارہ کر کے کہتے نہیں اے بیت المطیبین ہے خوشبوں بالیاں دا کریں نوجوانوں سے دلہن دے دلے جو نبی دی خوشبو ہوندی رہی اگوں جڑی اولاد جم دی رہی اودے جمی محمد دی خوشبو ہوندی ہے حضرت امام کستلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے جدوں میں بڑیرا ہو گیا نبی پاک دے مدینے گیا نہ مدینے دیا گلیاں دے اندر اس دلہن دی نسل جو بچے بیٹھے جو اجے بھی محمد دی خوشبو ہوئی امام قسطلانی فرماتے ہیں نبی پاک تو 900 سال بعد میں مدینہ دی گلیاں چو سے دلہن دی نسل چو بچے بیٹھے انہاں چو نبی دی اجے خوشبو ہوندی سی پر ڈالی والے گل ایتھے بھی نہیں ختم ہوئی میں پچھلے سال انگلینڈ گیا نا تو اتھے میرے تقریر دے وچ یہ روایت بیان کی تھی پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب نے وہ منوں کہہ لگے آسی صاحب یہ تو تسا 900 سال دی گل کی تھی نا کہہ لگے میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے کہندے نے میں انہوں نے ملن گیا اجے تک انہاں جو حضور دی خوشبو ہوندی ہے او یار جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہو او دے جو کنی کو سونے دی خوشبو ہوندی ہوئے گی میرا دل کردہ میں تو انہوں سائنس سردار دے دربار دے لے چلا اچھا بولو سبحان اللہ سائنس سردار نے تے قدم ہی توڑ کے رکھ دیتا نا فیصلہ بعد عاشق رسول شاعر اہل بیت شاعر اہل سنت جد رسول اللہ دی بیٹی دیا عظمتات شانہ ویکھیاں سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سندھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت کی حکمران دے
دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے سیام کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا کہ تیرے باپل نے منع نہ کیتا ہوتا لوکی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ جنیاں تیریاں شانہ نے جے کدے شریعت منع نہ کر دی لوکی کعبے دا طواف کر دے میں تیری تربت انور دا طواف کر دا کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا دل کر دے تیری تربت دا طواف کرام پر کی کرا شریعت نے منع کر دیتا نوجوانوں سیدہ زہرہ پاک جو بابا دی گودی چاہیاں تو میرے نبی نے متھا چومیاں جڑی مکہ تے مدینہ دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن اچ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے بھائی جدہ متھا نبی آپ چومے اس رسول زادی دے کیا کہتے انہاں دیا کیا شانہ رسول کریم علیہ السلام دے گھر تشریف لگے آئیاں بھائی جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہون اس بیٹی دی کیسی تربیت ہوئی ہوئے گی تھوڑا جوالی ہوئے توجہ میرے بارے مکہ دی محلے دے اندر نا ایک بچی دی شادی آگئی اور تا اماں خدیجہ الکبریٰ کو لا کے کہہ لگی ہیں کہ صبح ساڑی بیٹی دی شادی ہے تو انہوں پتہ کہ شادی دا کارڈ آجے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آئے تے سید زہرہ پاک دا بچپن سے اپنی ماں دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جانا اساں شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرما بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن ادھے پیچھے ایک تاریخ ہے او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے تو زیادہ سی پر جس دن ہوئی نا نبی کریم نال شادی شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دیتی تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھے ہیں فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے سونا اتنا میرے نبی دے قدمہ چ رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں سب کچھ یار سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج دی عورت 40 سال اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے شوہر نو کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں نا
ویکھیا کچھ نہیں تے کھادا کچھ نہیں، یہ ناشکری کر جاندی تے پیکیاں تو 2000 عید آوے نا تے پورے محلے نو دس دی کہ پیکیاں تو عید آئی ہے تے شوہر دی ناشکری کر جاندی ہے۔ اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے۔ اس خدیجہ دی بیٹی یہ فاطمہ تربیت سلمان کی تھی، پرواہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو صدقے جاواں، میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکہ دے غریب میں بن دیتی۔ اما خدیجہ نے کی بھی نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لگائیے تو بن دیاں رات بھی نہیں لائی، آکھیا سب کچھ یار حوالے تیرے۔ آج گھر چ فقیری آ گیا، فقر اختیاری آ گیا۔ اج بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھدی امی شادی تے نہیں جانا، اللہ خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا۔ عرض کی تھی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی نا شریکہ نے میں نے مارنے نہیں۔ خدیجہ دی بیٹی آئی ہے، انہیں زیور بھی نہیں پہنے، چنگا سوٹ بھی نہیں پہنے، بیٹی ایسا نہیں جانا، شریکہ نے میں نے مارنے نہیں۔ اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چپاواں پا لیا، بیٹی نے وہ جملہ بولیا، کائنات یہ بیٹیاں دے متھے دا جھومر بن گیا۔ بیٹی کہنے لگی امی جان آؤ شادی تے چلنے آؤ، اساں دنیا دا زیور کی کرنا ہے؟ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا۔ تربیت کی تھی بابا نے اکھیا امی جان ابو تے کہہ دنے کہ مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے۔ او زیور تے ساڈے کول ہے نا، او زیور تے ساڈے کول ہے نا۔ باپ نے دسیا سی بیٹی مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، حیا دا زیور ہوندا ہے۔ الحیا شعبۃ من الایمان۔ میری ملت دے نوجوانوں سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو، اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا جملہ تحفہ لے جاؤ۔ فرمایا مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے جدو تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے۔ ایک دن میرے نبی صحابہ چ بیٹھے، توجہ ہے بولو سبحان اللہ، جے سودا ٹھیک ہے تو پھر سبحان اللہ بولے جو۔ نبی پاک صحابہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا صحابہ دسو رب دی قدرت دی نگاہ چ سارے تو اچھی عورت کے لیے کسے کوئی جواب دیتا، کسے کوئی جواب دیتا۔ میرے نبی مطمئن نہیں ہو رہے، مولا علی فرماتے ہیں میں نے خیال آیا جو سوال محمد ہوئے جواب فاطمہ ہو دے۔ اس طرح مولا علی مسجد چو نکلے تھے، نالی مولا علی دا حجرہ سی گھر سے گھر جا کے نہ تے سیدہ زہرا پاک نو فرمان لگے فاطمہ توڑے بابا جان نے پوچھے سوال تے کسی نو جواب نہیں آ رہا۔ سوال یہ کہ اللہ دی قدرت دی نگاہ وچ سب تو اچھی عورت کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں، برجستہ جواب دیتا، فرما دیا مولا علی اللہ دی نگاہ چ سب تو اچھی او عورت ہے جنہوں غیر محرم مرد نہ بیکھے تے او غیر محرم مرد نہ بیکھے۔ مولا علی جواب سن کے حضور دی محفل چاہے تھے، ہاتھ کھڑا کر کے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دیواں؟ میرے کریم نے فرمایا جی علی بولو۔ عرض کی تھی یا رسول اللہ دی قدرت دی نگاہ چ اچھی عورت ہوئے، پسندیدہ عورت ہوئے جڑی غیر محرم مردوں نہ بیکھے تے غیر محرم مردوں انہوں نہ بیکھے۔ نبی کریم نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ تے فاطمہ دی خوشبو پی ہوندی ہے۔ انج دا جواب تے اوہی دے نا جنوں رسول نے پالیا ہوئے، جدی تربیت مدینہ دے تاجدار نے کی تھی ہوئے۔ میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ حضرت امام مالک امام مدینہ امام المحدثین
آپ کلاس وچ بچوں نو پڑھا رہے تھے، ایک بچہ اٹھ کے کھڑا ہو گیا، طالب علم نے عرض کی تھی حضور قرآن مجید وچ اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے۔ حدیث پاک کے چاہتا ہے کہ فرعون دی بی بی حضرت آسیہ وہ عورتاں دی سردار ہے۔ ایک حدیث چاہتا ہے کہ حضرت اما خدیجۃ الکبریٰ سارے زمانے دی عورتاں دی سردار ہے۔ تے اے امام مدینہ ذرا دسیو کہ سارے زمانے دی عورتاں دی سردار کیڑی ہے؟ ہن امام مالک دا فتویٰ سنو، آپ فرمان لگے قرآن نے فرمایا کہ مریم عورتاں دی سردار ہے، حدیث چاہتا ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے، پر میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی، فاطمہ محمد دا ٹکڑا ہے۔ فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا۔ سیدۃ النساء العالمین، ساری کائنات دی عورتاں دی سردار ہے۔ اس بات دی وضاحت علامہ اقبال نے نہ کسی ہور انداز وچ کیتی، پڑھیے پانچ سات بیلی بول دینے پہ سبحان اللہ۔ بس یا تسی مست ہو گئے ہو تو یا تو انہوں یہ یقین نہیں آیا کہ آسی صاحب آگے نے، بھائی آسی صاحب آگے نے ادھی تقریر بھی کر لی ہے، اور اچھا بولو سبحان اللہ۔ علامہ اقبال نے نا ادھے تین دلائل دیتے، توجہ میرے بات رکھو۔ علامہ اقبال فرماتے ہیں مریم علیہ السلام عورتاں دی سردار، قرآن نے فرمایا مگر وجہ فضیلت کی ہے، کیوں سردار ہے؟ فرماتے ہیں ایک کی وجہ ہے، وہ وجہ ہے کہ مریم عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں مریم بطول ہے، اے فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے۔ پر آپ فرماتے ہیں کہ سیدہ زہرا پاک ہوتے بڑیاں فضیلتاں نے، وہ کیڑیاں؟ پہلی فضیلت کی پڑھا جے سبحان اللہ کو سارے۔ اے فارسی دا شعر ہے مگر میں انشاءاللہ کوشش کروں گا میں آسان کر کے سمجھا کے جاواں۔ علامہ اقبال کلندر سیال کوٹی نے فرمایا، آپ فرماتے ہیں نور چشمے رحمت سیدہ مریم کل ایک عظمت فضیلت ایک اوکی کہ او عیسیٰ دی امی ہے تے ادھر کیڑی فضیلت ہے؟ فرما دیا پہلی فضیلت ہے بے نور چشم رحمت للعالمین، وہ جڑا ساری کائنات عالمین دی رحمت ہے، نو دیاں اکھاں دا نور فاطمہ ہے، امام اولین و آخرین۔ فرماتے ہیں ایک فضیلت ہے کہ حضور دی بیٹی ہے، دوسری فضیلت ہے کہ بانوے تاجدار حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ فرماتے ہیں او دی بیوی ہے جڑا مرتضی بھی ہے، مشکل کشا بھی ہے، شیر خدا بھی ہے۔ اور تیسری فضیلت کی ہے، فرماتے ہیں مادر مرکز پرکار عشق۔ جنہ میٹرک دے پیپر دیتے نا بچپن وہ جدو سکول جاندے سن تے تواڈے بستے دے اندر تواڈے بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی تے اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی، پرکار جدے دو نوکاں ہوندیاں سن، ایک نوک رکھ کے پیپر تے تے دوسری چ پینسل لگا کے تے ایک گول دائرہ لگاندے سو، اس دائرے دے واسطے تانوں پرکار دی ضرورت پیندی سی جیومیٹری دے اندر۔ علامہ اقبال فرماندے نے مادر مرکز پرکار عشق،
وہ جڑی پرکار ہوندی سی دا ایک کونا نوک تسی رکھ کے تے دوسری نو گھماندے سو نا تے دائرہ لگدا سی اس دائرے دے درمیان دے اندر جڑا مرکز ہوندا سی نا اس مرکز دے اندر دوسرا کونا ہوندا سی اس نوک دے اس مرکز دے ارد گرد پورا دائرہ گھومدا سی او جڑا پرکار دا مرکز ہوندا سی نا او دے ارد گرد سارا دائرہ گھومدا سی علامہ اقبال فرماندے نے او جڑا عشق دے دائرے دا مرکز ہے نا او حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر آن مرکز پرکار عشق مادر آن قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عشق دے قافلے دا سردار تے سالار ہے نا او دی ماں فاطمہ الزہرا ہے گرامی قدر حضرات این فضیلت او ہو رگے چلیے ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیا اما عائشہ صدیقہ ہیں ستیلیاں پر ہیں ماں اما عائشہ صدیقہ ہیں ستیلی ماں اور عمر بچ بھی اما عائشہ صدیقہ سیدہ زہرا پاک نلو 2.5 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں ایم این اے دی بیٹی ہوئے انہوں پتہ ہوندہ میں ایم این اے دی بیٹیاں انہوں اپنے تے ناز ہوندہ ہے تے جیڑی بیٹی محمد دی ہوئے ماں بیٹی کٹھیاں بیٹھیاں تے سیدہ زہرا پاک انہوں ناز آیا تے کہنے لگی اما جی تہاڈی بڑی عظمت ہے تسی ام المومنین پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگی فاطمہ کیوں فرمان لگی تسی کسے بھی مقام تے پہنچو بے شک تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ آسان او فرما لگیاں فاطمہ میرا تیرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی تر ایک دنیا دیا گلہ نے نا قیامت دیارے لگ پتہ نہیں جانا جدو قیامت نے جنت چتوں علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ دی اٹھ کے قریب ہی آئی سیدہ زہرا دا متھا چوم کے سینے نہ لایا سینے لا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے کتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانہ بنا دا فاطمہ دے سر دا والی بنا دے دعا ماں کرنی ہے یا اللہ میں فاطمہ دے سر دے قبال ہی بنا دیندہ ایک قبال ہی بنا دیندہ میری ملت دے نوجوانوں او رسول زادی او شہزادی نئے تینج بھی خراج عقیدت پیش کریا کرنا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاتی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے اس واسطے کہہ رہے ہیں کہندے سی جد حضور میں صدقے بطول دے ملا شریف والو کہہ رہے ہو کہ ملا شریف بھی سنانا ہے اچھا جی میں بھی انشاءاللہ سنا کے جاوانا کائنات دی اکھ نے جی کملی والے برگا سخی نہیں نہ ویکھیا
کائنات دی اکھ نے محمد دے بعد محمد دی بیٹی زہرہ ورگا سخی بھی نہیں ویکھیا کائنات نے جے کملی والے ورگا عبادت گزار نہیں ویکھیا تے کملی والے تو بعد محمد دی بیٹی زہرہ ورگا عبادت گزار بھی اس آسمان دی اکھ نے نہیں ویکھیا سردیاں دیا لمبیاں راتاں نا ایڈیاں لمبیاں راتاں حضور دی بیٹی ایک سجدے چ گزار دی سی آج دی بیٹی ٹک ٹاک ویکھ کے تے اپنی ماں نو کہہ دیئے کہ امی جی میں دی ماڈل نے جتی پہنی میں جتی عید تے انج دی بنانی ہے جی میں فلاں ماڈل نے کپڑے بنائے نا میں عید تے انج دے کپڑے بنانے نے اے مسلمان دی بیٹی تو ایٹ ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جتی کی میں دی پائی ہے کدے ابھی ویکھے محمد دی بیٹی دی رات کی میں گزر دی رہی ہے کدے زندگی دے کوئی رات انج دی بھی گزارنا کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ساری رات ایک سجدے چ گزار دی مدینہ دیا عورتاں آ کے کہہ دیا نے سیدہ یا صبح تسی انج کریا کرو آرام کر لیا کرو تے رات ایڈی لمبی سجدے چ کیویں گزار لی دیو فرما دیا رات لمبی کدوں ہے اج تے ایک باری سبحان ربی الاعلی آکھے تے رات مک گئی فرما دیا نے میرا دل کردا کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں کو سجدے چو رات گزار جاواں تو میری ملت دے نوجوانوں کونین دی والی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لگے آئے تے میرے آقا علیہ السلام دی آؤنال بیٹیاں نشانہ ملیاں میرے آقا آئے تے بیٹیاں دی حیاء رہ گئی کونین دی والی آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹوں بن گئیاں کملی والے آئے تے کائنات نو پتہ لگیا کہ ساڑھے حقوق کینے تے ساڑھے فرائض کینے جس ویلے تشریف لے آیا وہ کل عالم دا والی تیانوں بھی عزتاں ملیاں بھرگے کاسے خالی شوکت صاحب جی شوکت صاحب ایک کہہ رہے سن کھانوں کن تھوڑا میلاد شریف بھی سنائیو اے میں تو انہوں نبی دی بیٹی دی شان سنائیے ہن تو انہوں نبی دی امی دی شان سناواں اس ماں دی شان جنہیں سانو میلاد والا رسول دیتا ہے اس ماں دی شان ہو گئی تے سمجھو سارا میلاد بیان ہو گیا میں کتابہ دے اندر میں اپنے موضوع تو بار بھی نہیں جانا تو میں تو موضوع بھی سنا دینا حضور دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھے سیدہ آمینہ پاک مدینے پیدا ہوئیاں تے حضور دے ابو جی مکہ چ پیدا ہوئے آپ دے بچپن چ مدینے کو عورت آدھی ہے جدہ نام سودا بنت زہرا او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیئے سیرت حلبیہ چ لکھے سیرت حلبیہ دے اندر آندہ ہے کہ بچی جدو پیدا ہوئی نا تے دے باپ نو پتہ لگیا کہ بیٹی پیدا ہوئی او دے باپ نے اپنے غلام نو آکھیا کہ میں بیٹی وکھنی نہیں سنیا رنگ بھی کالا ہے تے اکھیاں نیلیاں کو منحوس بچی ہے انہوں دفن کر کے آ او غلام کہتا میں قبر کھود کے جدو بچی نو دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری وہ کہندہ میں ارد گرد دیکھا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری کہندہ پھر ارد گرد دیکھا کوئی نظری نہ آیا تیسری مرتبہ دفن کرن لگا کہ آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے وہ غلام کہندہ میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے وہ غلام اس بچی نو نہ لے گیا انہوں پال کے جوان کیتا یہ بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دے دیئے کدے کدے مدینہ شریف آن دیئے تے لوگ اپنے بچے لے کے کتارہ کھلو جاندے نے یہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دیئے نوجوانوں سیرت دیا کتاباں چ لکھے ایک دن سیدہ آمینہ کھیل رہی ہوں اچانک مدینہ دی گلی دے اندر شور مچ گیا سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاروں چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی ہوں جڑے ویلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے آکھیا وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی نذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہتا ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا لیے او بندہ بولے سبحان یا اللہ
جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی نسل چ حافظ قرآن پیدا فرما ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اس مہینے ضرور ایک حاضری مدینہ دی ہو جاوے میں نے نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی پھر بھی نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے جیدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اے شوکت صاحب آیا میں تھوڑے پنڈ پہلی بار پر میں ایک گل دا حساب اپنے تجربے دی بنیاد تے لگا لیا کہ تھوڑے پنڈ سلوک بڑا ہے کیونکہ میں جنی واری آکھے نا سبحان اللہ بولو ایک واری ادھر والے بول دینے تھے ایک واری ادھر والے بول دینے اے انہاں دا ساکھ کڈاندے نے انہاں دا ساکھ کڈاندے نے کہ میں لڑان نہیں آیا اللہ تھوڑا سلوک سلامت رکھے میں سلوک نہ سبحان اللہ بول کے وہ کھاؤ آج دل کرتا ہے فرشتے جھک جھک کے ویکھن کتھے نبی دی ماں تے نبی دی دھی دا ذکر پہ ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے تواڈی مسجد دا نام ہے لسانی نقشے لسانی نقشے لسانی یہ 2 پیر جماعت علی شاہ سن علی پور سیدن 2 جماعت علی دو میں جدو کٹھے چورا شریف گئے تے لوگاں کیا کیویں پتہ لگے گا ایک پینڈ 2 میں سید 2 میں جماعت علی 2 میں چورا شریف دے خلیفہ تے مریداں نو کیویں پتہ لگے گا کیڑے جماعت علی کول جانا ہے فرمایا ایک ثانی ہے ایک اول ہے ایک محدث علی پوری ہے ایک جماعت علی شاہ ثانی یعنی ثانی دا مطلب دوسرا تے او ثانی نو آپ نے فرمایا تو ثانی بھی ہیں تے لا ثانی بھی ہیں ایک دن حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ چورا شریف دی گلی چو گزر رہے جنہ چورا شریف ویکھیا انہوں نے پتا جنہ نہیں ویکھیا انہوں نے میں دس دیا کہ چورا شریف دے بعد نہیں کہ پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونوں کسی کہندے نے اس علاقے دے لوگ اسے کسی تو پانی استعمال کر دے سارا پانی دا سارا دار مدار اس کسی تے اس علاقے دا اور کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل رہے حضرت پیر جماعت علی شاہ صاحب اس گھوڑی نو غسل کرایا جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورا شریف سفر فرمان دے سن تے گھوڑی نو غسل کرا کے نا تے چورا شریف دی گلی چو گزرے تے بابا جی سرکار دی نگاہ پہ گئی تے ویکھ کے فرما دے جماعت علی ایک گھوڑی تاں بڑی سونی نوائی آ تے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدان دا لہجہ جڑا تھوڑا ظفر والدہ سیالکوٹ دا لہجہ نارو والدہ اس لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے بابا جی تاجدار چورا شریف فرمان لگے کہ ادھر ذرا میرے قریب میرے سینے لگا کے تے ایک کوئی نگاہ کر کے ولایت دیاں ساری منزلیں طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے مان ولی بناؤں دا والے ان محدث علی پوری بنا دیتا جدو آئی نا پیر ثانی لسانی دیواری تے بابا جی سرکار تے پیر لسانی اتواری چورا شریف کلی کٹھے گزرے تے بابا جی فرما دے نے جماعت علی ثانی ایتھے کھلو تے میں آیا بابا جی سرکار 3 دن بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب اتھے ہی کھلوتے بابا جی ویکھ کے فرمان لگے جماعت علی اتھے کیوں کھلوتا ہے عرض کی تھی حضور تو سا فرما سے اتھے کھلوئیں تے میں اتھے ہی کھلوتا ہوں بابا جی پڑھ کے انہوں نے بھی سینے لا کے تے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت بھی ساری مرضلہ تے کہ فرمان لگے جا ثانی لا ثانی تو میری رامہ چ کھلوتا رہا زمانہ تیری رامہ چ کھلوتا رہے گا تو تسی بڑے خوش بخت ہو کہ اس ثانی لا ثانی رحمت اللہ علیہ دے نام منصوب جڑی مسجد ہے اس مسجد ہے میں تو تسی ایسے ویلے حاضران گرامی قدر حضرات الحمدللہ گل نو تبالت دیواں تے پھر پورا موضوع بیان ہو جانا ہے اس عورت نے آکھیا کہ آ جڑی بچی ہے نا یا آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی اجے کملی والے آئے نہیں کملی والے دی امی دا بھی بچپن ہے تے بچپن جو بی بی نے آکھیا کہ یہ نبی دی ماں بنے گی تے جدو اس بی بی دا بچپن سی او دے باپ نے دفن کرنا چاہیا تے غلام کو دفن ہی نہ ہوئی تے آواز آئی اسی پار لواں گے تو رکھ جا پتہ لگیا نبی نے دسیا کہ جن نے میرے آوندیاں بشارتاں دینیاں نے میں تے اپنے آون تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا
تے میں محمد آ کے دھیاں نو کدو دفن ہون دے وانگا میں تے اپنی آوندیاں بشارتاں دین والی نو بھی دفن نہیں ہون دیتا نوجوانوں ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئیاں ادھر حضور دے ابو جی جوان ہو گئے آؤ میں تونوں ملا سناواں خالص ملا سناواں نبی پاک دے ابو جی جوان ہوئے نا نبی کریم دے دادا جی فرماتے نے کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم وچ لیٹ گیا ادھی رات دا ویلا فرماتے نے کہ بابا میرے خواب دے اندر آیا آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ تھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے اپنے بیٹے دا نکاح اس بیٹی دے نال کر کے آؤ فرماتے نے پوچھے بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ نوجوانوں جڑے ویلے نبی کریم دے دادا جی جاگ گئے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکے دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹورے ٹورے مدینہ طیبہ آ گئے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا حضور دے نانا جی نے ویکھے آؤ عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تواضع کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں نبی کریم دے نانا جی نے فرمایا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دی برادری پوچھ دینے او دا کاروبار پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی کہنے لگے لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جڑا پاپا خواب وچ تینوں ملی ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا ڈھالی والے پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا لگ دا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رشتہ کرایا اس سے محفل چ بیٹھ کے رشتہ طے ہویا تے اوتھے بیٹھے وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے کو فرشتے بن کے آئے ہوں گے نکاح ہو گیا نکاح دے بعد 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو واپس لوٹے مکے والے تے سیدہ آمنہ پاک دلہن بن کے مکے آ گئیاں مکے آئیاں تے فرما دیا میں جس گھر جو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے جس گھر میں آئیاں وہ تے ایڈا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی وچو لوگ گردن تے نکامہ چکا کے گزر دینے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین پر نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین انہاں دی گلی چو لوگ گردن تے نگامہ جھکا کے گزر دے سیدہ آمنہ فرما دی جدو میں عبداللہ نو ویکھیا تے میں حیران ہوگی کہ اتنا حسین نوجوان اللہ میرے نصیبہ چ رکھیا سی کتنا حسین ہے کہ امام جلال الدین سیوطی فرما دے کہ جس دن حضور دی امی تے ابو دا نکاح ہویا اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نہ نکاح کرنا چاہ دیا سر علامہ سیوطی الخصائص الکبرى جو فرما دے کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے ڈھالی والے سچی دسے ہو جنہوں ویخ کے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لین کو یوسف سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جانو کنہ کو سونا ہوئے گا وہ جدے پیچھے عرب دیاں 300 مر جانو وہ کنہ کو سونا ہوئے گا حضرت آمنہ پاک فرما دیا میں عبداللہ نو ویکھیا تے منو خیال آیا اتنا حسین نوجوان تے عبداللہ فرما دے جدو آمنہ نو ویکھیا تے میں حیران ہو کے آکھیا کہ ایڈی عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ رب نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کو جو ہو دی منظور سی شادی نو 3 مہینے گزرے تے حضور دے دادا جی کدے کھا رہے گھر آ کے فرمان لگے بیٹا عبداللہ تو میرے 10 پترہ چو لاڈلا بھی ہیں سونا بھی ہیں تے چھوٹا بھی ہیں
پر ہوں تو جوان ہے تے شادی شدہ تے پتر کاروبار بھی کرو. عرض کی تھی حضور حکم ہوئے. فرمایا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہی ہے, میرا دل کرتا ہے اس واری قافلہ تسی لے کے جاؤ. سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے. عرض کی تھی بابا میں حاضر ہوں. قافلے دی تیاری ہوگی تے سیدہ آمینہ رون لگ پئیاں. فرماتے نے کیوں رو رہی ہو؟ عرض کی تھی جب شادی نو 3 مہینے ہوئے تے میں تے رج کے ویکھیا بھی نہیں تو تسی جا رہے ہو. فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگدا ہے, 1 آوندیا لگدا ہے, 1 مہینہ میں تجارت کرنی ہے تے 3 مہینے بعد میں واپس آ جانا ہے. سیدہ آمینہ روندیا حضرت عبداللہ نو ودیا کیتا. قافلہ مکے چ ٹریا تے مدینے چ گزر کے ملک شام جانا سی. جدوں مدینے چ گزر ہویا نا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ تھے میرے نانکے بھی نے تے میرے سسرال بھی نے, میں چند رک جاواں. قافلہ چلا گیا تے آپ رک گئے. اج میں ساڈے دور وچ کرونا دی وبا پھیلی, ہزاراں لوگ مر گئے. اس دور وچ بھی حضرت عبداللہ دے جوانی دے دور چ بھی نا ایک بخار دی وبا پھیل گئی, کئی لوگ مر گئے. حضرت عبداللہ جب مدینے ٹھہرے تھے آپ نو بھی کوئی بخار ہو گیا. اس قدر شدید بخار ہویا کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. مدینے چونکہ نانکے بھی سن تے سسرال بھی سن. نانکے تو سسرال والے مدینے ہی دفن کر دیتا, اتھے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا. اج بھی مدینے جاؤ تے حضور دے ابو جان دا مزار اج بھی مدینہ طیبہ ہے. نوجوانوں ادھر مکے جدو خبر آئی تے سارے مدینے چو کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف چلا گیا, اپنے باپ دی اکھاں دا تارا چلا گیا, کعبے دے متولی دا پتر چلا گیا. سارے روندے نے پر سارے نو فکر دے کہ آمینہ نو کون دسے گا, کدھر آمینہ دا کلیجہ نہ پھٹ جے خبر سنے. حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سیدہ آمینہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھے فرماتے نے بیٹی آمینہ صبر کری. آپ فرماتے کہ انجھ لگا جی میرا کلیجہ مونو آ رہے, رو کے کہنے لگیا بابا جی کادا صبر کرا. آپ نے فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنی ہونے ہونا کوئی نہیں, ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی, چیخ مار کے بے ہوش ہو گئی. میاں صاحب فرما دینے آئے ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آئے کند دیتی جدی آرام کر دے تر جاؤں محبوب جنا دے انہا جون دے کہ نام مر دے. سیدہ آمینہ دینے بھی روندیاں رات بھی روندیاں نے, ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا, ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے. کہنے لگے کعبے والی آؤ میرا عبداللہ ٹر گیا ہے. عرض کی تھی آلہ بڑیرہ ہو گیا صبر کر جاواں گا. یاد آیا میرا جوان ہے روندی ویکھی نہیں جاندی. عرض کی تھی آلہ آیا مینا نو ایک پتر دے دے, اودیاں بھی اگیاں ٹھڑیاں ہو جاؤں, میرے دل نو بھی سکون آ جائے. کعبے چویاں بہت آئی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنے. اسایا مینا نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے گا. ادھر سیدہ آمینہ فرما دیاں نے ادھی رات ویلے روندیاں آنکھ لگ گئی. ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا, کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر. عرض کر دیا میں بابا میرا عبداللہ بچھڑ گیا. بابا کہنے لگا بیٹی رو نہ تینوں مبارک دینا آیا. عرض کی تھی بابا جدہ سائیں ٹر جائے انہوں کا دیا مبارک پیا دینا ہوئے. فرمایا بیٹی مبارک دینا آیا محمد امام بنن والی ہیں. فرما دیا بے
بابا تسی کون ہو؟ فرمایا بیٹی لوکی مینو آدم آخدے نے۔ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے کے پھرنے آؤں، جیڑا پتھر میرے قدمہ دے تھلے آتا ہے وہ مینو چبتا ہی نہیں، میں قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جاتا ہے۔ فرما دیا ہو رہے آجا پتھرانو کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہن لگا یا مینا حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤں، محمد یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا، محمد آلین دے پڑیاں پڑیاں پگل جانا ہے۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ کوئی پگلان والا ہوئے تے قرآن کہندہ پتھر بھی پگل جاندے۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ میری ملت دے نوجوانوں، بس پھر سیدہ آمینہ فرما دیا سونا میرے شکم تہرے چایا، دکھ دور ہو گئے۔ فرما دیا نے پتھر پگلن لگ پے، جیڑا پرندہ میرے کولو گزر دائے تے درخت تے پتھر کولو میں گزرنی تو دے جو آواز ہوں دی السلام علیکی یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی جان سلام ہوئے۔ بس لو آخری جملہ تے میں اجازت چاہاں، 12 ربیع الاول دی رات آئی تے حضور دی امی جان فرما دیا نے کہ حضور پھر جدو گودی چا آن دا ویلا ہویا تے آپ ارشاد فرما دیا نے کہ اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی تے 4 حسین و جمیل عورتاں میرے کمرے چاہیاں۔ میں پوچھا تسی کون ہو؟ ایک کہنے لگی میں آدم دی بیوی حوا ماں، دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا ماں، تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ ماں، چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ماں۔ میں پوچھا نہیں کدھر آئی ہو؟ تے کہنے لگی محمد دیاں دائیاں بڑھ کے آئیاں۔ فرما دیاں 4 ہی عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور۔ فرما دیاں پھر میں نور نو جنم دیتا، کملی والا میری گودی دے اندر آ گیا۔ آپ فرما دیاں نے کملی والا گودی دے اندر آیا، میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، یہ سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دے بیٹے تو بچپن چ انتقال کر گئے، مگر نبی پاک دیاں بیٹیاں جوان ہوئیاں۔ حضور دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی، تو اس میٹنگ میں کافران دا ایک سردار، ایک چودھری جدا نام عاص بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہاں دی کو تبلیغ دا رستہ روکے۔ کافران پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے مشن نو کون جاری رکھے گا، کون او دے ذکر کرے گا۔ دوسرا جملہ نے آکھیا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں۔ کہنے لگا نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے، نہ محمد دی نسل جاری رہنی ہے۔ تیسرا کہنے لگا محمد ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب اچھ کسی دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے 3 جملے بولے، نبی پاک دی سماعت تک پہنچے۔ حضور نو ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکاں دے مینے غم دگنا ہو گیا۔ رو کے نبی کریم علیہ السلام نے آسمان بل بکھیا، ڈھالی والے ہو تو قرب و جوار تو آن والے ہو، محبوب دکھے چھتے روندے نہیں بکھے جاندے۔ میں جملہ دوبارہ بولنے لگا، پاوے رب ہی ہوئے پر محبوب روندے نہیں بکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلہ ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات دا سایہ، ساری کائنات دا سہارا مصطفیٰ نو بنا کے بھیجیا ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے، جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے۔ ایڈے لاڈلے محبوب نو رب نے روتا وکھیا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔
ان تین آیات جو اللہ نے کافرہ دے بینہ دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتیاں. پڑھئے قرآن بھائی. اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. پروردگار نے رضا فرمایا کملی والے روئی نہ عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے محمد پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں رہے گا. فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا پتر کوئی نہیں. فرمایا تینوں انہیں روحانی پتر دے دے مگا. جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے کی دیا اللہ میرا ذکر دے جاری رہے گا میری نسل کی میں جاری ہوئے گی. عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہو دیا نے. عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں. فرمایا کملی والیا کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواؤ کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ. عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی. فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا سونے آپ تیری اولاد نسل میں علی رسول پہ رکھ دیتی ہے. سونے آپ پنڈ پنڈ سید ہونے گئے ہر شہر جو سید ہونے گئے ہر ملک جو سید ہونے گئے قیامت تک سیدانوں بے کے زمانہ کبے گا. سید اولاد علی دین آل نبی دی. سید اولاد علی دینے تے آل نبی دینے. فرمایا ان شانیہ کا هو الابتر. فرمایا سونے تینوں ابتر کہہ رہے نے یہ قیامت تک تیرے دشمنہ نو اوترا کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا. فرمایا تیرا دشمن ہی ابتر جاوے گا. میری ملت نوجوانوں اللہ نے ان تین آیات کے سارے مہینے دے جواب بھی دے دیتے. فرمایا ذکر بھی جاری رہے گا نسل بھی جاری رہے گی تے کملی والے دشمن بھی تیرے ابتر جاون گے. میری ملت نوجوانوں ان تین آیات کے سارے جواب رب نے دے دیتے. ہو سکتا کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب نسلہ تے پترہ تو جاری ہو دیا نے. دیکھو نا کہ گھر چ 5 بیٹیاں بھی ہونا لوگ پھر بھی کہتے ہیں دعا کرو رب پتر دے دے. بیٹیاں بھی تے اپنا خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے. پھر لوگ پتر کیوں مانگتے ہیں کیونکہ نسلہ پترہ تو جاری ہو دیا نے. بیٹے دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی ہے. پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے. میری ملت نوجوانوں میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی. آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. اگر بیٹی بھی اپنی اولاد پھر پتر کیوں مانگے جاتے کیونکہ نسلہ پترہ تو جاری ہو دیا نے. آج جڑے سید زادے نے پھر اسی انہوں نسل رسول کیوں کہنے ہیں. اتے علی دی نسل نے اتے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی. پھر اسی سیدانوں نسل رسول کیوں کہنے ہیں. انہوں ذریت رسول کیوں کہنے ہیں. اسی انہوں آل رسول کیوں کہنے ہیں. اسی انہوں آل علی کیوں نہیں کہنے آل نبی کیوں کہنے ہیں. تو ایدہ جواب انہا آتینا کل کوثر نے بھی دیتا. ابناءنا و ابناءکم پڑھا کہ وہ بھی میری دلیل ہے. پر میرا دل کردہ میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتہ سناواں. پڑھئے قرآن جاکھو پھر سبحان اللہ. تو انہوں شیر تو اٹھی مرضی دے سناواں گا. پہلے میری گل سن لوں ہیں بھائی میں تو انہوں گل سمجھا کے جانا چاہنا. میں تو انہوں سید ہزارہ پاک دے بوے تے لے کے جانا تصور اور تخیل جنہیں جنہیں میرے نال چلنا ہے نا او بولے سبحان اللہ. تھوڑا اور زور لگاؤ بھلا. اللہ نے رشا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. پروردگار نے حضرت آدم دی نسل دا ذکر فرمایا. فرمایا اسا سلیمان و آدم دی نسل سے پیدا فرمایا. اسا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا. اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا. اسا موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا. اسا ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا. آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ.
اولاد یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل ہے بھالی والے ہو کہ مریم دا پتر عیسیٰ ہو اپنے نانے آدم دی نسل ہو سکتے ہیں پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا عیسیٰ نانے دی نسل ہو سکتے کہ حسین نہیں نانے دی نسل ہو سکتا یہ تا قرآن دی دلیل ہے نا تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جدے بچو باپ دی نسل ٹوری ہے سارے جگ دی نسلہ پترہ تو جاری ہوندیاں ایک محمد دی نسل ہے جڑی بیٹی تو جاری ہوئی لوگ پتر مانگ دے کہ نسل جاری ہو جائے پر میں آج اس کائنات دی عظیم عورت دا ذکر چھڑ لگا جدے بچو باپ دی نسل جاری ہوئی اجازت ہوئے تو میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ بالکل نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے کئی بیلی گرو صلاح کر کے اندر مولوی ٹیل لالے میں نہیں بولنا میں نے 26 سال ہوگی خطابت کر دیا انہاں بیلیوں نے میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دیا جو نا او بولو سبحان اللہ روزہ افطار کر کے آئے ہو ماشاءاللہ تسی لنگر ایک کھائے ہو تو دوسرے دے ٹائم ہو گیا بس تھوڑی دیر بعد پھر دوسرا لنگر شروع ہو جانا ہے میں تو آڑے تے لنگر دے درمیان زیادہ دیر حائل بھی نہیں رہنا میں تو انہوں بس جلدی جلدی مدینہ طیبہ سیدہ زہرہ پاک دے بوئے تک لے کے جانا ہے یہ محمد بخش نے میں جتنی بحث کی تھی یہ ترجمہ دو ہی جملے دو ہی مصرے چ فرما دیتا عربی کڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میلے اندر دی جانا دی بھائی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو میاں محمد بخش سانو عقیدہ کیسا دے رہے علامہ مینی صاحب دیگر علماء تشریف فرمانے میاں صاحب فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میں پھر بڑھن لگا نام لیاں لکھ پاپ نہیں رہندے فرماتے نے ایڈے پاک نے نبی دے گھر والے کہ بندہ انہاں دا نام لوے تے پاک ہو جاندہ ہے میں نو انج لگدا ہے میاں صاحب عقیدہ دینا چاہ رہے ہیں کہ مصلی تے بہ کے اللہ اللہ کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تے بھی بندہ پاک ہو جاندہ ہے فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی تے نال فرماتے نے آل نبی اولاد علی دی او جڑی علی دی اولاد ہے نا او نبی دی آل ہے علی دی اولاد نبی دی آل ہے یہ دا مطلب ہے کہ لوگاں دی نسلہ پترہ تو جاری ہوئی یا محمد دی نسل بیٹی تو جاری ہوئی تو آج اس سید کائنات دا تذکرہ کریے ذکر پاک کریے اما خدیجۃ الکبریٰ فرما دیئے جدو فاطمہ میرے شکم میں چاہی نہ فرما دیئے 9 مہینے میں اپنے وجود جو مشکل عمر دیاں خوشبواں آن دیاں رہی ہیں
تائیوں جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو میرے نبی نے فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو کہہ دے نے فرمایا میں فاطمہ نو سونگنا مینوں جنت دی خوشبو آندی ہے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کسے مسلک دے علماء دا اس بات اختلاف نہیں کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی پاک دے وجود دے نال مس ہو رہا ہے یعنی قبر مصطفیٰ دی جڑی مٹی ہے اس ویلے زمین دا او ٹکڑا جڑا حضور دے جسم دے نال جڑے ہے او جسم دے نال جڑن والا زمین دا ٹکڑا خدا دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے یہ دا مطلب ہے کہ جڑا زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جے وہ جنت تے عرش نالو افضل ہے تے ڈالی والیوں میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا جنہوں میرے آقا فرماون الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے فاطمہ میرا ٹکڑا ہے زمین دا ٹکڑا نہ لگ جے تے افضل ہو جے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے